ایران دے نال مذاکرات وچ کافی پیش رفت ہوئی اے۔ مذاکرات دے دوجے مرحلے دا فیصلہ تہران دے ہتھ وچ اے۔ امریکی صدر جے ڈی وینس دا غیر ملکی میڈیا نال انٹرویو، آکھیا ایران نوں یورینیم افزودگی دی صلاحیت مکمل ختم کرنی پوے گی۔ ایران اس شرط اتے راضی ہویا تاں اک وڈا معاہدہ ممکن اے۔ ایران معاہدہ کرن لئی بڑا بے تاب اے۔ ایران دے نال کجھ نکات اتے اتفاق ہو چکیا اے، باقی وی چھیتی ہو جاوے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ پرامید۔ امریکی میڈیا دے مطابق دھمکیاں دے باوجود پس پردہ رابطے جاری نیں۔ نیویارک ٹائم دا آکھنا اے کہ ایران نے جوہری سرگرمی 5 ورھے معطل کرن دی پیشکش کیتی اے۔ امریکہ دا یورینیم افزودگی 20 ورھے معطل کرن اتے اصرار۔ آبنائے ہرمز عارضی ناکہ بندی ہو گئی۔ ایران دے تیل دی نقل و حرکت روک دتی گئی اے۔ جہازاں دی ایرانی پورٹس اتے آمد و رفت روک دتی گئی۔ سینٹ کام حکام دے مطابق ناکہ بندی دا اطلاق ہر بحری جہاز اتے ہووے گا، بھاویں اوہدے اتے کسے وی پرچم دا جیہڑا اے اوہ لگیا ہووے۔ وزیر خزانہ محمد اورنگزیب دی واشنگٹن وچ سعودی فنڈز دے سربراہ نال ملاقات، مشرق وسطیٰ وچ جاری تنازعے تے گل بات۔ وزیر خزانہ نے تنازعے دے چھیتی حل دی پرامید ظاہر کر دتی۔ تے او آئی سی اجلاس وچ پاکستان دی لبنان وچ اسرائیلی حملیاں دی شدید مذمت، فوری جنگ بندی تے انسانی امداد دا مطالبہ۔ پاکستان دے نائب مستقل مندوب عثمان جدون دا لبنان وچ شدید کشیدگی گھٹ کرن دے منصوبے دا خیر مقدم۔